أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وقضى ربك ألا تعبدوا إلا اور فیصلہ کر لیا تیرے رب نے ایک عبادت کی جائے الا اللہ تعبدوا الا ایاہ ایک عبادت کرو تسی مگر خاص اسے دی وبالوالدین احسانا اور ساتھ والدین دے احسان کرنا اما یبلغن عندک الکبر اگر پہنچ جانا تیرے سامنے بڑھاپے احدہما او کلاہما دونوں چوں ایک یا دونوں فلا تقل لهما اف پس مت کرو واسطے انہاں دے اف ولا تنہرہما اور نہ چڑکو نہ دھواں وقل لهما قولا کریما اور کہو واسطے انہاں دے بات ادبی واخفض لهما جناح الذل من الرحمة اور چکا دے واسطے انہاں دے کندھے عاجزی دے وقل رب ارحمهما اور کہہ میرا رحم کر ان دونوں سے کما ربیانی صغیرا جس طرح رحم کیتا انہوں نے میرے چھوٹے تھے سامعین محترم اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا
زبان دے نال پیش خدمت کیتا پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 15واں سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بنی اسرائیل سورت دا رکوع بھی تیسرا اللہ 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 والو اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ نازل فرمائے اس سورت دے اس مقام ذی شان دے اندر اللہ عظیم و برتر نے دو بڑے اہم مسئلے بیان فرمائے توجہ میری طرف رہے ایک مسئلہ خدا تعالی نے اپنی عبادت کا بیان فرمایا اور دوسرا مسئلہ خدا تعالی نے ماں باپ دے ادب و احترام دا بیان فرمایا ایک جملے کے اندر میرے رب نے اپنا حق بیان کر دیتا ہے اور دوسرے جملے دے اندر خدا تعالی نے ماں باپ دے حقوق نو بیان فرما دیتا ہے خدا تعالی دا حق بندیاں دے اتے جیڑا بندا ہے وہ عقلن بھی بندا ہے تے نقلن بھی بندا ہے تے ماپیاں دا حق جیڑا اولاد تے بندا ہے وہ بھی عقلن بھی بنتا ہے تے نقلن بھی بنتا ہے میرے وال دیکھتے رہو ایک خالق حقیقی تے ایک خالق مجازی خدا تعالی خالق حقیقی ہے تے ماں باپ خالق مجازی نے انج سمجھو ایک رب حقیقی ہے تے ایک رب مجازی ہے خدا تعالی حقیقی رب ہے جڑا پالدا ہے ماں باپ جڑے اولاد نو پالدے نے اے ایک طرح دے مجازی رب نے رب دی عبادت اے رب دا حق ہے ہر بندے دے اتے بندیا دیکھ لے عقل بھی مندی ہے تے نقل بھی کہندی ہے تے میں صدقے تے قربان جاواں
میرے رب نے بندیا تینوں پیدا اس واسطے کیتا ہے کہ تو کرے تے او دی عبادت کرے، ورنہ تیرے تو پہلے جن ہے سن، تیرے تو پہلے فرشتے بھی ہے سن، اور صبح ان کو دوسری دیا تسبیحات تے تحلیلات تے تمجیدات پڑھتے سن، لیکن میرے رب نے کمال قسم دی عبادت واسطے پیدا کیتا ہے تے بندیا تینوں پیدا کیا۔ تے جن نے پیدا کیتا ہے وہ دا حق ہے کہ وہ دے اگے چکیا جائے۔ اے ہاتھ رب نے پیدا کیتے نے، انہوں پھیلاؤ تے رب اگے پھیلاؤ۔ متھا خدا نے دیتا ہے، انہوں چکاؤ تے رب اگے چکاؤ۔ زبان رب دیتی یا انہوں کسے دے ورد وظیفے تے چلانا ہی تے رب دے نام دے ورد تے چلانا ہی۔ انگ انہیں دیتا ہے تے لون دیتا ہے، اینا سارے وچوں آواز نکلے تے خدا دی یکتائی دی نکلے، خدا دی عبادت دی نکلے۔ ہون آواز آندی ہے، اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم۔ اے ذرا اعلان خداوندی دھیان نہ سنیا جے، اے بزرگاں کولوں جگایا جے، کرو جمعہ پڑھن آئے ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ قسمت ایسی ہے، پکھے چلتے نے، نیند کا غلبہ ہے، جے توجہ میرے وال رہے تے ویکھو قرآن دی زیارت کرتے رہو تے انشاءاللہ پھر اونگ تے نیند غلبہ نہیں کرے گی۔ شیطان دی اگے کوشش ہے کہ اتھوں کچھ نہ لے کے جان، اللہ تانوں شیطان تے غلبہ دے رہے۔ آواز آندی ہے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اور ساری دنیا کے لوگوں میری عبادت کرو، ربا تیری کیوں کریے؟ فرمایا الذی خلقکم، پیدا جو تانوں میں کیتا ہے تے عبادت میری بنتی ہے نا۔ دیکھو قرآن جے اینو پڑھیا کرو، جے پڑھنا نصیب نہیں تے کدی سونی لیا کرو۔ یا ایھا الناس، اے پہلا سپارہ، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم، او دی عبادت کرے آجے جن نے تانوں پیدا کیتا، نرا تانوں نہیں، والذین من قبلکم، تواڈے ماں باپ نوں نہیں، دادیاں نوں نہیں، پردادیاں نوں نہیں، جتھوں چلے ہو نا اتھوں آدم تو لگ کے ہن تک انہیں تے پیدا کیتا ہے۔ ہائے فرمایا والذین من قبلکم لعلکم تتقون۔ اور میری عبادت کرو گے تو پھر عذابہ کولوں بچ جاؤ گے۔ ہن دلیل کی دیتی ہے الذی خلقکم، او ذات جن نے تانوں پیدا کیتا ہے۔ توجہ میرے ور رکھو، میں پوچھنا وا کہ پیدا کرنے وچ رب دے علاوہ کسے اور دا کوئی ہاتھ ہے وے؟ نہ نہ نہ، سنو، میرے رب نے دیکھو
میاں تے بیوی ضرور پیدا کیتے ہیں، نکاح ضرور ہو گیا ہے، لیکن ایس کتاب دے اتار والے دی قسم اٹھا کے کہنا وا کہ ایس بند کمرے دے وچ رب دے ہاتھ دے علاوہ کسے دے ہاتھ کم نہیں کیتا۔ ہویا جڑی فیکٹری چلائی ہے نا، جڑا کارخانہ ایتھے لگایا ہے، جڑے خراد رب نے ماں دے پیٹ وچ لائے نے، انہاں خراداں نے ایسیاں کر کر کے شکلاں بنا دتیاں نے کہ دنیا دی کوئی طاقت ایسی شکل بنا سکتی، کوئی انجینئر، کوئی کاریگر ایسے نقشے تیار نہیں کر سکتا۔ میرے وال تکتے رہو، آ دیکھنا ذرا، اے ماں دے پیٹ وچ ہنیرا ہی ہنیرا ہے، کئی ہنیرے کو ایک ہنیرا ہے۔ اللہ فرماندے نے پہ اپنے قرآن دے اندر فرمایا بندیا اے مان دے پیر دے ہنیریاں وچ ویکھ کندے بنایا، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ ویکھ لے مان دے پیٹ وچ اونے تیری شکل بھی بنائی تے سونی بنائی۔ پانی دے قطرے تو اور پروانے ہو کاغذ تو شکلاں لوگ بنا لیندے نے، لکڑ دے بت بنا لیندے نے، ربڑ دے باوے بنا لیندے نے، پلاسٹک دیا گڈیاں گڈے باوے بنا لیندے نے، پتھر دے بت لوگ بنا لیندے نے، اور میرے بھائی تانبے تے لوہے تو شکلاں بنا لیندے نے، لیکن میں صدقے تے قربان جاواں وہ پانی تو شکل بنا سکتا ہے تے صرف رب ہی بنا سکتا ہے۔ دیکھو تے صحیح آواز آتی ہے، حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ قرآن سن لے تے اپنے کلیجے ٹھار لے، انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ او انسان وے، انا خلقنا الانسان من نطفۃ، ایک پانی دے قطرے تو تینوں بنایا، امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ وہ انسان ایک غلیظ پانی دا قطرہ ہے، میں اس پانی دے قطرے وچوں اکھاں بھی بنا دتیاں، تینوں کن بھی لگا دیتے، سونا جا مکھڑا بنا دیتا۔ بابا جی آندے نے شکل بچے دی پیٹ مائی وچ، شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے، او بن ہاتھ لایا بنا ہزاراں کامل کر دکھلائے۔ انجینئر یہ ساری کوٹھی دا نقشہ بنا بیٹھا تے جناب فیس کنی ہے؟ 50,000 روپیہ فیس ہے، کوٹھی دا نقشہ بنا۔ اور ایسا اپنا دفتر خریدے الحمدللہ لاہور 70 لاکھ روپے کا، آخو الحمدللہ۔ وہ نقشہ بنوانا سی تے انجینئراں دے نال نا رابطے قائم کیتے، 2 لاکھ روپیہ ایک انجینئر نے منگیا کہ نقشہ تے دفتر دا بنا رہا ہے، تے رب نے ایک بندہ ایسا دے دیتا جڑا اہل حدیث نکل آیا اور سارے پاکستان تو وڈا ہو انجینئر ہے، سارے انجینئر دا وڈا انجینئر،
انہیں آخیا جناب میں 2 لاکھ نہیں لینا، میں 2 لاکھ دے عوض وچ نقشہ مفت بنا دینا تے 2 لاکھ روپیہ میرا چندہ بھی وچ پا لو۔ یہ نقشہ کوٹھی دا دفتر دا بنوانا ہے تے 50-50 ہزار 10-10 ہزار لکھ 2-2 لاکھ آ نقشے تیرے بنے نے، ویخ لے یہ جہا نک بنیا ہائے تلوار ورگا، آ سوہنیاں جہاں اکھاں بنیاں نے، ایڈا سوہنا متھا بنیا آ کڑ کے ویخ لے تیرے دند لائے نے، آ سونے جے کن بنائے نے، اور صدقے قربان جاواں آ انگلاں ویخ لے قدر اونوں وے جدیاں کٹیاں جان، پیر لائے نے، دل دتا ہے، انگ انگ دتا ہے، لو دتا ہے۔ بابا جی آندے نے شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے، اور بن ہاتھ لایا بنا ہزاراں کامل کر دکھلائے، کوئی کالا کوئی گورا چٹا قدرتوں باہر لے آئے، وہ دن وچ رات دناں وچ ہرگز فرق نہ پائے۔ اے بندیا تینوں بنایا تے تینوں صرف نہ بنایا، اور صدقے جاواں اور جنوں بھی بنایا وہ تیرے واسطے بنایا تے تینوں بنایا تے رب نے اپنی عبادت واسطے بنایا۔ آواز آتی ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، اور میرے بندے میں تینوں اپنے واسطے بنایا، 4 پائے پیدا کیے تیری وفا کے واسطے، وہ چاند سورج بھی ستارے تیری ضیاء کے واسطے، کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے، کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ میرے بندے میری عبادت کر، کیونکہ تخلیق وچ اور کوئی شریک نہیں، اس واسطے عبادت وچ بھی میری کسی دوجے نو شریک کری، اس واسطے آواز آ رہی ہے۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اور تیرے رب نے فیصلہ کر لیا کہ رب دے علاوہ کسی دوجے دی عبادت نہیں کرنی۔ اے متھا رب دیتا ہے، وہ دے علاوہ کسی دوجے اگے نہ چکے۔ اخباری ایک رپورٹ ہے کہ 25,000 پاکستان وچ قبر ایسیاں نے، مزار ایسے نے جنہ دی دن رات عبادت ہو رہی ہے۔ بلے اور ضیاء الحق تیرے اسلام تو صدقے جائیے، اور ایمان نہ دسو پاکستان دا صدر ضیاء الحق ہے تے اتھوں ساڈے حاجی عبدالرحمان صاحب اٹھ کے آکھن کہ میں بھی صدر پاکستان ہاں، ضیاء الحق آکھے گا جیڑا میری بغاوت کر کے اپنی صدارت دا اعلان کردا ہے قانون وچ اودی سزا موت ہے، کی ہے وہ برداشت ضرور کر لے گا۔ جے کوئی بندہ آکھے کہ جناب میں فلاں آکھے گا خیر سلا، جے کوئی آکھے میں کرنی والا آکھے گا خیر سلا، جے کوئی آکھے میں پیر آکھے گا خیر سلا، جے کوئی آکھے میں امام بن گیا آکھے گا خیر سلا، جے کوئی آکھے گا میں مہدی بن گیا آکھے گا خیر سلا، اور جو بھی جے کوئی آکھے گا نا میں خدا بن گیا کہ آکھے گا خیر سلا۔ اس پاکستان جے کوئی آکھے گا میں نبی بن گیا وہ آکھے گا خیر سلا، کہ جے آکھے گا میں صدر پاکستان بن گیا تو انہیں برداشت کرنا، اور تو دوجے نو صدر پاکستان برداشت نہیں کرتا تے میرا خدا دوسرے نو الہ برداشت نہیں کرتا۔ رب دے علاوہ اور کوئی معبود ہو سکتا؟ سن لے ذرا آواز، سارے نبی آئے نے یہی اعلان کرنا آئے نے، سارے نبی آئے نے یہ سنان آئے نے، سارے نبی آئے نے یہ گل پہنچان آئے نے، ہر نبی
نبی نے آخیا اور دنیا دے لوگوں تے ساڈیو قوم سن لو مالکم من الہ غیرہ تے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو آئے کہ میرے مصطفیٰ علیہ السلام نے کی فرمایا قولوا لا الہ الا اللہ ایک جگہ آواز آ رہی ہے لإلاف قریش آخو سبحان اللہ اب بچیو جلدی بیٹھ جاؤ کوئی اگے آن کی کوشش نہ کرے جی پچھوں آتے ہو نا تھی آ ویکھا منہ چکیا اینا چاسی تو پہلو تر پینا سی کرو سارے لتار دا گیا رہے آواز آتی ہے لإلاف قریش إیلافہم رحلۃ الشتاء والصیف فلیا دیکھو قرآن سنو فلیعبدوا رب ھذا البیت فلیعبدوا رب ھذا البیت سامنے والے فلیعبدوا رب ھذا البیت سجے پاسے والے فلیعبدوا رب ھذا البیت ادھر والے فلیعبدوا رب ھذا البیت اتے والے تھلے والے فلیعبدوا رب ھذا البیت الذی اطعمهم من جوع وآمنهم من خوف اے میرا رب اس رب دی عبادت دا ہر نبی نے پیغام دیتا ہے اور مولانا آندے میں در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا کدی لاہور پہنچیا اوتھے پیا متھا ٹکاندا کدی گجرات پہنچیا اوتھے پیا متھا ٹیکدا اور کدی ملتان پہنچیا اوتھے متھا پیا ٹیکدا کدی جناب حجرہ شاہ مقیم پہنچیا اوتھے متھا پیا ٹیکدا کدی اجمیر گیا اوتھے متھے پیا کساندا کدی گھوڑے ساتے متھے کساندا کدی نانگے ساتے متھے کساندا اور در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے اور نبی کا ہے فرما عبادت خدا کی نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے اور یہ توحید نبیوں نے سکھلائی ہم کو جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں کہو لا الہ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے آواز ہوتی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا رب دا حق بھی ادا کر تے اگے ماں باپ دا حق بھی ادا کر اللہ آ مسئلہ ہے جڑا اج میں بیان کرنا چاہتا اصل میرا عنوان اور اج دا میرا بیان ماں باپ دے حقوق نے اللہ اللہ اور جن ماں باپ دے حقوق رب نے بیان کر دیتے رہنا اللہ ذل جلال دی قسم ہے اس تو ود کے دنیا دی کوئی زبان بیان نہیں کر سکتی اور کائنات دا کوئی قلم اس تو ود کے لکھ نہیں سکتا سن لیا جی ذرا یہ جڑی آیت میں پڑھی نے دو شروع وچ ماں باپ دے 6 حق بیان کیتے نے کنے سن لو ذرا وکھرے وکھرے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پہلی گل تو یہ کہ ماپیاں نال
پریشان کرنا ہے. میں اجے اجمالی طور پہ تمہوں 6 حق سنانا چاہنا. اگے کی ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف. نمبر 2 فلا تقل لہما اف. اور ماپیاں نو اف بھی نہیں کہنی. اگے 2 ہو گئے تے اگے کی ہے صدقے جاواں اگے فرمایا ولا تنہرہما. سن دیو پہ نوجوانوں ولا تنہرہما تے ماپیاں نو چڑکنا بھی نہیں. اگے کی یہ 3 ہو گئے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. نمبر 4 ہے کہ ماپیاں دا اتنا ادب کرنا ہے, اتنا احترام کرنا ہے کہ انہاں نال گل بھی کرنی ہے تے کریم انداز وچ بات کرنی ہے تے ادب دے لہجے وچ کرنی ہے. 4 ہو گئے. اگے 5واں سن لو وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. نمبر 5 وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. اپنے دوویں بازو ماپیاں واسطے چکا دیو. چکائی رکھیا جے ماپیا اگے اٹھا کے نہ رکھیا جے. 5 حق ہو گئے تے 6واں کیڑا آ گیا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. ماپیاں واسطے دعاواں بھی منگتے رہا کرو. اے اللہ جی چھوٹے جے بچے نو ماپیاں نے مینو پالیا میرے تے ترس کیتا میرے تے رحمت کیتی عرشاں والیا تو میرے ماپیاں تے رحمت کر دے. اے 6 حق انہاں دوواں تک رب نے بیان کر دیتے ہیں. اجے میرا جی چاہتا ہے کہ تہاڈی تسلی نہیں ہوئی میں قرآن دا ایک ہور مقام سناواں. اور سنو قرآن دے نور نال اپنے سینے منور کر لا اور قرآن دی خوشبو نال اپنے دماغ معطر کر لا. میں اسے مضمون دی ایت ایک اور سنان لگا. بڑی محنت نال میں تہاڈے واسطے موتی تے پھل چن کے لیاؤنا. وہ قسمتاں والے نے جڑے انہاں موتیاں تے پھلاں نو اپنی چولیاں دی زینت کر لیندے نے. اے سن لو اے سپارہ نکل آیا 20 سورت دا نام ہے سورہ العنکبوت. آواز آندی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. آخو سبحان اللہ. وَوَصَّيْنَا بیٹھا جلدی بیٹھا. وَوَصَّيْنَا بندے بھی عجیب عجیب ہوندے نے. وَوَصَّيْنَا ممبر تے آن کے بہنا سی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ. ترجمہ سننا جے ترجمہ سن لو. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. اسا انسان تینوں وصیت کیتی ہے تینوں حکم کر دیتا ہے بِوَالِدَيْهِ حُسْنًا. اوے اپنے ماپیاں دے نال نیکی کردا رہی. وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ. جے ماپے تینوں آندے نے میرے نال شرک کر. جے ماپے مشرک نے ماپے بدعتی نے ماپے شرابی نے ماپے کبابی نے ماپے بدکار نے ماپے لچے لفنگے نے ماپے جڑے نے وہ سینما بین نے ماپے قبر پرست نے ماپے بت پرست نے کہ وہ آندے نے پترا ساڈے والے کام تو بھی کر. فرمایا فلا تطعہما انہاں کماں وچ ماپیاں دے آکھے لگنا. فلا تطعہما إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ. پروانے ہو اجے بھی تانوں سمجھ نہیں آئی کہ میں ہن قرآن
پڑھ لیا یہ سپارا 20 ہے ہوں میں پڑھ لگا سپارا 26 سن لا ذرا آواز آتی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين ترجمہ سننا دیا پروانے ہو دھیان نہ ترجمہ سن لو آواز آتی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اور میرے رب نے وصیت کر دیتی ہے انسان کہ ماپیاں دے نال نیکی کردا رہی کیوں حملتہ القرآن ووضعتہ القرآن اور دیکھ لے ماں نے 9 مہینے کیڑے دکھاں نال تینوں اٹھا کے رکھیا ہے ووضعتہ القرآن تے جدوں تینوں جنم دتا جدوں تو پیدا ہویا اودوں کنے کو دکھ ماں نے اٹھائے وحملہ وفصالہ 30 شہرا اودا اٹھانا تے دودھ پلانا 3 مہینے دے دکھ اٹھانے بندیا یاد رکھی بچیا یاد رکھی حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ اور جدوں بندیا جوان ہو جانا 40 سال دا گبرو بن جانا تے ادو آخیا کر رب اوزعنی شکر نعمتک التی انعمت علی اے میرے ربا مینو توفیق دینی جیڑیاں نعمتاں تو میرے تے کیتیاں میرے ماں باپ تے کیتیاں ربا میں انہاں دا شکریہ ادا کراں اے میرے ربا وانا عمل صالحا ترضاه تے اللہ جڑے کام تینوں پسند نے جڑے عمل تینوں پسند نے انہاں دے کرن دی مینو توفیق بخشی اللہ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي اللہ میرے اگوں بچیاں نو میری اولاد نو صحیح کر دے اللہ انہاں نو دیندار بنا دے انی تبت الیک اللہ میں تیرے والی رجوع کرنا وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ اور پروانے ہو اجے سمجھ نہیں آئی تو میرا جی کرتا میں قرآن کا ایک اور مقام تمہیں سناوا اے بھی فل ذرا سنگ لیا جے اینو بھی اپنے گلے دا ہار بنا لیا جے یہ سپارہ نکلا ہے 21واں آواز آتی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اے بندے اساں تینوں وصیت کر دیتی ہے ماپیاں دے نال تو نیکی کریا کر کیوں حملت وہنن علی وہنن دکھ تکلیفاں سہ کے تھک کے ماں نے تینوں اٹھائی رکھیا ہے واپس سال فی آمین تے 2 سال تینوں ماں نے دودھ بھی پلایا انیس گری والی والدی کا اور جتھے میرا شکریہ ادا کرنا ہی نوجوان ماپیاں بڑھیاں دا بھی ادا کری انہاں بڑے دکھاں نال تینوں چمیا تے بڑیاں مصیبتاں کر کے تینوں پالیا ایک شخص آیا سارے میرے وال دیکھتے رہو آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت میں حاضر ہویا تے آیا کتے میدان عرفات وچ اللہ اللہ آن کے اندر سونے نبیا اج میرا تے میری ماں دا 7واں حج تے میرے نبی دا پہلا ہی حج سی
سونے میں اپنی بڑھی ماں نو 7 حج کندھیاں تے چوک کے کرائے نے، بیت اللہ دا طواف کرایا تے بڑھی ماں نو کندھیاں تے چوک کے، مینا وچ آندا تے سواری کوئی نہیں سی کندھیاں تے چوک کے، سونے عرفات وچ آندا تے کندھیاں تے چوک کے، مزدلفے جانا تے کندھیاں تے چوک کے، اللہ میں 7 حج ماں نو کندھیاں تے چوک کے کروائے نے۔ میرے نبیا کیا میں ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں؟ یہ پوچھتا پیا، سونے کو کسر تے نہیں رہ گئی؟ اللہ اللہ تے میرے پیغمبر جناب محمد نہیں کیتا۔ سونے کیڑی رات کیڑی فرمایا تیری ماں نے جس رات جس دن تینوں جمیا، جیڑی ماں نے ادو ٹیس محسوس کیتی، جیڑا ادو دکھ محسوس کیتا، فرمایا پہلی جڑی ٹیس ماں نے تکلیف محسوس کیتی 7 حجاں نے تو اودا ایک دا بھی حق ادا نہیں کیتا۔ حملتهم وهنا حملتهم وهنا على وهن، قرآن جے قرآن میں اپنی گل نہیں سنا رہا، حملتهم وهنا على وهن وفصاله في عامين، تے ماں نے 2 سال تینوں دودھ بھی پلایا، اوے اودے گرمیاں بھی آئیاں، 2 سال وچ سردیاں بھی آئیاں، پودیاں راتاں نے تے بچہ 1 مہینے دا، 1 مہینے تسی بھی سو تے میں بھی سا، 5 دن دا 10 دن دا مہینے دا 6 مہینے دا بچہ تے پو دی رات ادھی رات دا ٹائم ہے تے ماں دے بستر تے پیشاب کر دیندا ہے، تے ماں کی کردی ہے؟ جیڑا گلا کپڑا اپنے تھلے کر لیندی ہے تے سکا بچے دے تھلے کر دیندی ہے۔ اور ساریا ماواں دے کول تے 10 کپڑے نہیں نہ ہوندے، غریب ماواں نوں تے ایک نہیں ملدا، ہائے ہائے اٹھدی ہے رات نو تے پانی گرم کر دیے اینو ٹھنڈ نہ لگ جائے تے جڑا کپڑا گلا ہو گیا کتے پتر نو نمونیا نہ ہو جائے، ساری رات گلے کپڑے تے آپ پئی رہندی ہے تے او دے اگے پھر نا سکا تھوڑے تھلے بچھا دیندی ہے، پھر پیشاب کردا ہے، پھر بدلدی ہے، پھر کردا ہے، پھر بدلدی ہے۔ اللہ فرماندے نے واہنن علی واہنن واہنن علی واہنن وفصالو فی عامین ان اشکر لی والوالدی کا، انہیں جم لیا نا جم لیا تے سفرے ماں پہن لگی ہے تے صدقے جاوا ہے کی ہے جیڑی ماں اپنے بچے نو سفر تے لے کے جاندی ہے، وہ آندی ہے پترا تو میرے موڑیاں تے چڑھ جا، پتر نو ٹاکے چک لیندی ہے، پتر نو ہتھاں تے چکیا پیدل لگی جا رہی ہے، اور پھر ہوندا کی ہے اپنے پیر ننگے نے تے ننگے نے بچے نو جُتی پوائی ہے، وہ آپ نو دھوپ لگدی ہے تے دھوپ لگدی جائے، بچے اُتے سایہ کیتا چھتری دا کپڑا تانیا تے میرے رب فرماندے نے او بندیا ویکھ لے اس ماں دا اس پیو دا شکریہ ادا کر، میرا بھی کر تے دا بھی کر، انشکر لی والوالدیا الی المصیر۔ اللہ سارے ماپیاں دا فرما بردار بنا، اور قدر ادو جا دیجیے جدو ماپے تر جا، جنہ دے تر گئے نے پوچھو یاد کر دیں کہ نہیں؟ نوجوانوں نوجوانوں بڑھے ماں باپ نو تنگ کرنے والے ہو، بڑھی ماں نو جھڑکاں دین والے ہو، بڑھے ماپیاں نو گھروں کڈن والے ہو، بڑھے ماں باپ نو ستان والے ہو، سن لو نا اللہ اولاد دینیاں تے نیک دے، آویں تے اچھی کہہ دیو
اللہ اولاد دینی تے فرما بردار دے ربا پتر دینے نہیں تیاں دے تے ہے جے نیک دے ہائے جڑے ماں باپ دے اگے اف بھی کر دے جے پیو نے آخیا نا چھری چلا دینی ہے تے آندے نے ابا جی چلا دیو ابا جی دیکھے کہ پتر نہ تہاڈی ملاقات کراواں اے باپ جے تے آ بیٹا جے تے باپ کی آندا ہے اٹھیا نا تے باپ آندا ہے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین اے پترا میں وینا تینوں ذبح پہ کرنا تے پتر کی آندا واہ پیو اکھاں کھول جا پراں جا جا کے پراں کھنگ مینوں پیا ذبح کردا تینوں خواب آئی ہے سینکڑے خواباں سانوں تھوڑیاں ہوندیاں اے مینوں ذبح پہ کردا آپ ذبح ہو جا جا نکل جا کرو اے نہیں گل ایتھے پتر کی آندا یا ابت افعل ما تؤمر یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین جنہ آپ خدمتاں ماپیاں دیاں کیتیاں ہونا انہاں دیاں ہوندیاں بھی نے بولو انہاں دیاں اے بتا دے باپ کیڑا اے باپ ہو جے جڑا اپنے مشرک باپ نال اتنی محبت کردا ہے تے اتنا ادب کردا ہے اس باپ دا نام ابراہیم اپنے پیو مشرک نو کی آندا ہے ذرا اندازہ سن لو اندازہ کر لو تے اس باپ دے بیٹے دے انداز دا ملاحظہ کر لو کڈی پیاری زبان کڈی میٹھی زبان کڈا میٹھا انداز ہائے ہائے کنا مؤدبانہ انداز ہے فرماتے ہیں ذکال العبی یا اباتے یا پتہ یہ بھی لگا جے پیو مشرک ہوئے ادب او دا کرنا ہے احترام او دا کرنا ہے لیکن جے شرک دے وال ترغیب دیندا تے پھر آکھے لگنا ادب و احترام مشرک ماں باپ دا بھی کرنا ہے جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی ہے حضرت مائی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ میری تے تہاڈی روحاں اللہ جتھے لیٹیاں نے کروڑا رحمتاں دیاں برکھاں نازل فرما ماں مشرک ہے بولو ماں مکیوں گئی ہے تھی نو ملنے واسطے بیوی نے اگوں میرے آقا دی بیوی نے کنڈی ماری ہے اس مائی دی بیٹی نے بوا بند کیتا دروازہ کھٹکھٹایا اندروں پوچھتے نے کون ہے تے مائی آندی ہے نہیں میری تھی میں مکیوں تیری ماں ملنے واسطے آئی ہوں تے مائی دروازہ بند کرتے ہیں اما جی دروازہ بند کرتے ہیں تے چلے جاندے نے مائی باہر کھلوتی ہے جمن والی تے دروازہ کھٹکھٹاندی ہے اما جی دروازہ نہیں کھول دیا میں اس وقت تک دروازہ کھولنا نہیں جب تک آمنہ دلال کو اجازت لے نہیں لینی دیکھیا جے اے جے ماما اے جے منن دا حق صدقے جاواں آقا علیہ السلام نو پتہ لگا فرمایا پیاریے تیری ماں مکیوں ملنے واسطے آئی ہے بھاویں مشرک ہے دروازہ کھول ماں نو بٹھا ماں نو کھوا ماں نو پیا اللہ ماں کچھ دن رہی مدینے وچ بیٹی دے کول رہی اور صدقے جاواں جان لگیا میرے مصطفیٰ نے فرمایا کہ ام حبیبہ اپنی ماں نو کپڑے بھی بنا کے دے جوڑے بنا کے دے چنگی طرح یہ رخصت کر یہ پوری پوری صلہ رحمی کر پتہ لگا کہ ماپے پیڑے بھی ہون ادب انہاں دا بھی کرنا ہے جے برائی دی تعلیم دین تے آکھے لگنا ایہا کرو ایہا پیو تے بیٹا کی آندا یا بت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا دیکھو ابا جی
ابا جی تسی آنے آ پیو آ نتھو آ پھتو آ جڑے وائی کرنے والے بھرا نے پینڈو جٹ کاشتکار پھیرے آ کے اگے انہوں دے اگے ہاتھ لی انہوں دے اگے ہاتھ لی زبانیں ایڈیاں بہت شہروں میں بھی ہوں تو ادب و احترام نہیں رہ گیا خدا دی قسم اٹھا کے کہنا ویکھن سنن وچ ہزاراں ایسے واقعات آئے نے کہ بچے اپنے ماپیاں نو گالیاں دے رہے ہیں اور نہ گالیاں دے رہے ہیں اولاد ماپیاں نو قتل کر رہی ہے اولاد ماپیاں نو جا کے عدالتاں وچ کیس ویکھو جاؤ کچہریاں جا کے دیکھو وہ بھرا دا قاتل ہے اولاد ماپیاں دی قاتل ہے ماپے اولاد دے قاتل اتنے نری بے ادبی نہیں اولاد ماپیاں نو قتل کر رہی اتنے کی ہے یا بات لمن تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کنا نرم جہا لہجہ ہے اے ابا جی اور گل سننے والی جے اے ابا جی جڑے ویندے ہی نہیں جڑے سندے ہی نہیں تے جے تانوں دکھ پہنچ جائے تے ابا جی تہاڈا ہٹا نہیں سکدے اے ابا جی یہ رب ہو سکدے کڈی سیدھی گل یزدانی دا بھی یہی اعلان ہے کہ جڑے قبراں والے تینوں ویندے نہیں تیری سنتے نہیں دکھ آ جے تیرا ہٹا نہیں سکدے او بولو داتے تے مشکل کشا ہو سکدے اور نہیں ہو سکدے نہیں ہو سکدے یا بات لمن تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا پتر پہ آواز کرتا جے پیو نو ایڈے ادب و احترام نہ اگے کی آندا پتر صدقے جاواں یا بد انی قد جانی من العلم ما لم یاتگا فتبعنی اهدک صراطا سویا اگے کی پتر پہ آندا دیکھو کڈا پیارا انداز ہے پیو مشرک ہے بت پرست ہے بت ساز ہے بت گر ہے تے پتر کی آندا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن وصیا یا ابت یخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا بڑی آواز کیتی ہے بڑی آواز کی اور نوجوانوں جنہوں توحید و سنت دی سمجھ آ گئی ہے تے ماپے شرک تے بدعت تے اڑے نے انہاں ماپیاں نو سمجھایا کرو انہاں ماپیاں نو انہاں ماپے نو سمجھایا کرو کہ وہ ماپے جڑے توحید و سنت تے قائم نے اولاداں بگڑ گئیاں نے انہاں نوں چاہیے کہ اولاداں نو سمجھایا کرو آ ویکھو سمجھایا جا رہا ہے صدقے جاواں بڑے پیارے انداز نال سمجھایا جا رہا ہے جدوں سمجھیا کہ پیو مندا نہیں پیو زدی ہے زدی تے ہن کی آندا کالا راغب انت عن آلہتیا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا کل جم کے مینوں بھی آواز کر رہے میں تیرا پیو وا تو پتر ہے میں وڈا تو چھوٹا مینوں پہ گلاں سنادا خبردار جے تو بعد نہ آیا پتھر مار مار کے تینوں رجم کر دیواں پتر ابراہیم علیہ السلام نے سمجھا کہ پیو ضد تے اڑ گیا بولو ضد تے اللہ ضد کولوں بچا اللہ ضد کولوں اویا ضداں پیاں جے خدا دی قسم اے مولوی حق سمجھتے ہیں زدہ نے زدہ یزدانی آکھے گا وہ یہ من گیا یزدانی آکھے گا سا میرے اگے نے ہتھیار چھوڑ دیتے ہیں یزدانی آکھے گا دیکھیں میری تقریریں سن کے نے یار بھی چھڑ دیتی ہے
میری تقریریں سن کے انہیں قبر پرستی چھڑ دیتی ہے. یزدانی آگے گا انہیں چالیاں چھڑ دیتا ہے, انہیں بانگوں پہلو درود چھڑ دیتا ہے. اور یہ زدہ نے ان جو سمجھتے ہیں کہ یہ حق نہیں, اچھی بولو حق, حق وہ ہے جڑا خدا دسے وہ مصطفیٰ دسے. میرے خدا تے میرے مصطفیٰ نے چیزاں دسیاں, اللہ ذوالجلال دی قسم اٹھا کہنا, اگر حق ہوندا نیکی ہوندی, سبب موجود ہے میرے مصطفیٰ دے وقت, سبب موجود ہون دے باوجود میرے نبی جڑا کام نہیں کیتا وہ نیکی تے عبادت ہو سکدا. مینوں دسو میرے نبی دیاں بیویاں بہت ہوئیاں کہ نہ؟ سارے نہیں بولتے, ڈر جاندے ہو. اور نبی دیاں 4 بیٹیاں فوت ہوئیاں کہ نہ؟ 3 زندگی میں ایک بعد فوت. نبی دے 4 بیٹے نبی دی زندگی چ فوت ہوئے گے نا. نبی دا چاچا حمزہ شہید ہویا کہ نا. نبی دے 70 میدان احد میں شہید یار ہوئے گے نا. 14 یار میدان بدر وچ ہوئے گے نا. 70 کاری نبی دے ایک ہور موقع تے شہید ہوئے گے نا. میرے نبی نے انہاں دا چالیہ کیتا, اس کیتا. کوئی اپنے چاچے حمزے دا میلہ لوایا, اپنے چاچے دا مزار تے گنبد بنایا, اپنے پتراں دے ختم پڑھائے نے, اپنی بیٹیاں دے 10ویں کروائے نے. سبب موجود ہے, آمنہ دے لال نے کم نہیں کیتا, جڑا اج کرے گا وہ کم مقبول نہیں مردود ہے. ہے بیٹا ہے باپ. اچھا ابا جی تہاڈی مرضی. اچھا ابا جی جتھے پھر شرک ہوندا اسی اوتھے رہ سکدے, بس اساں کٹیا. پر ابا جی میں تہاڈے نال چل سکدا. اج میرے کو اج اللہ ذوالجلال دی قسم ہے, ہاتھ چ میرے قرآن ہے تے میں ممبر رسول تے بیٹھا لکڑ دی پوڑی تے. اج میرے کو 2 اہل حدیث آئے, ایک بی بی تے ایک بیبا. تے میں آخیا کتنے چلے ہو؟ جمعہ اتنے پڑھو. یزدانی صاحب میرے منڈے دی سس دی مامی فوت ہو گئی, وہ اج 40 ہے. منڈے دی سس دی مامی وہ اج 40 ہے, اتنے چلے ہو. تمہیں پتا نہ پھر بندہ چھٹ سکتا. لے گلے ہوا لدیسا ماری جا آمین دے نعرے, سینے پہ ہاتھ بندی جا. سنت ضرور ہے لیکن ویخ لا تو ایسے موقعوں تے رشتے داری چھڑ سکتا. لا چھٹن لگی ویخ رشتے داری بھی ایڈی نیڑے دی ہے کہ اس تو نیڑے دی رشتے داری کو ہو سکتی. اے پتر کی آندا ہے, ہائے ہائے صدقے جاواں. پتر آندا ہے قال سلام علیک, آکھو سبحان اللہ. وہ دیکھ لا رشتے داری ایسی رشتے داری. قال سلام علیک ساس تغفر لگا ربی انہو کان بی رفیعا وانتظلکم وما تدعون من دون اللہ وادعو ربی عسى اللہ یکون بدعاء ربی شقیا. ابا جی میں بڑا سمجھایا, میں بڑا انتظار کیتا ہے, بڑی محنت کیتی ہے, بڑی تبلیغ کیتی ہے, پر تسی بت بنا دے بھی ہو تے بت پوجدے ہو. ابا جی پھر پیو تے ہے او, میں بھی تہاڈا پتر ہاں. ایسے ماحول وچ میں رہ سکدا, ایسے باپ دی شفقت وچ رہ سکدا. واعتزلکم اے نعرہ کلندرانہ, واعتزلکم او وہابیا, او وڈے وہابی دا نعرہ, واعتزلکم وما تدعون من دون اللہ. ابا جی تہنوں بھی چھڈیا تے تہاڈے بتاں نوں بھی, تہنوں بھی چھڈیا تہاڈے بتاں نوں بھی. تعزلکم گھر جا کے قرآن پڑھیا کرو. میرا یہ دعویٰ ہے کہ جڑا سادے ترجمے والا قرآن پڑھ سکتا ہے وہ اگر ترجمے والا سادہ قرآن پڑھے مشرک رہ سکتا. ضد نہ ہوئے مولوی تے ضداں تے اڑے رہنا, مشرک رہ سکتا, بدتی بولو رہ سکتا. وَاعْتَزِلْكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَادْعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا.
پتر جے تے او پتر جے تے اللہ تانوں یہ جہا پتر بنایا آمین کہہ دیو ایک پتر ہو سناوا وہ ایک پتر بکھاوا تواڈے ورگا بھی پیو چڑھیا بیڑی تے پیو چڑھیا ہائے تے ہور بھی ساتھی نال نے 40 کو بندے نال نے تے بیڑی تول لگی ہے تے پتر کنارے تے کھلوتا ہے تے پیو آندا اللہ اللہ پیو آندا یاد نہیں یار گدمانا یاد نہیں یار گدمانا ولا تکم الکافرین پتہ لگا پاویں اولاد کیسی بھی ہوئے ماپیاں دی محبت جوش وچ آئی جاندی ہے آگے یاد نہیں یار کب مانا او پترا آجا کیوں پیچھے رہ گئے میری بیڑی وچ بھی سوار ہو جا تے پتر دیکھو کس طرح دا ہے اللہ یہ جی اولاد کو بچا کے رکھی یہ جی اولاد نہ ہی دے تے چنگا ہے اور ایک لو پتر کی آندا کالا سراوی الام جبل یاسمنی من الماء کالا لاسم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین آندا ابا جی میں تہاڈی بیڑی تے نہیں لینا میں پہاڑ تے چڑھ جاواں یہ گلاں پیاں ہوندیاں نے تے ایسی ٹھاٹھ آئی ایسی موج آئی بیٹا جڑا ہے وہ موج دی نظر ہو گیا تے باپ ویندیاں ویکھدا ہے کہ میرا پتر غرق ہو گیا ہے تے ہن جدوں پتر غرق ہو گیا نا تے پتر تے ہے سی نا ہائے ہائے تے باپ جڑا ہے ایدی محبت جوش آ جاندی ہے کہ عرضاں کردے نے یا رب فقال رب ابنی من اہلی ان وعدک الحق وانت احکم الحاکمین اولاد کی محبت انسان کی فطری محبت باوجود دے کہ بیٹا ایڈا نافرمان ہے نبی نوح نے قدم قدم تے بچان دی کوشش کی اولاداں نوں بھی چاہیے بچیاں نوں بھی چاہیے کہ جویں ماپیاں نوں محبت ہے یہ بھی ماپیاں دا اس طرح احترام کرے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور میرے نبی نے اپنا تے باپ ویکھیا ہی نہیں میرے نبی نے اپنا باپ اگے دنیا تے آئے نہیں تے پیو پہلو دنیا تو تر گیا رب دیا مرضیاں نے میرا پیغمبر 6 سال دا 6 سال کا بچہ کی ہوتا ہے میرا پیغمبر 6 میرے وال دیکھو سارے میرا نبی 6 سال دا تے ماں ہی جدائی دے گئی باپ نے بیٹا نہیں ویکھیا تے بیٹا باپ نہیں ویکھے تے جے ماں ہے وے تے ماں نے بھی اپنے بیٹے دیاں جوانیاں ویکھیاں اپنے بیٹے دیاں عظمتاں ویکھیاں نہیں اپنے بیٹے دیاں جوانیاں ویکھیاں نہیں پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا اور پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا گھٹنے چلے تو دادا بھی راہی عدم ہوا اور چلنے لگے تو ماجرو ہم ہو گئے جدا ایک ایک کر کے سایہ اٹھتا چلا گیا اور سائے پسند آئے نا پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو سارے سائے اٹھا لے 6 مہینے دی عمر ہے میرا آقا جڑا اے ماں دے نال گیا تے ماں راہ چاہ رہی ہے مدینے تے راہ وچ مدینے آندی ایک جگہ بوا ہے میرے پیغمبر دی ماں ایسی بیمار ہوئی پتر کلا کول بیٹھا رہ گیا تے ماں جدائی دے کے رب کول تر گئی
بابا جی آندے نے بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول لائی میت کول اکیلا روے چھم چھم آنسو جاری ماں دنیا تو جا رہی ہے تے پتر نال ہے نا چند ورگا ماں نو دسدا بھی اینے کچھ ہو کے ہی رہنا تے آندی ہے ویکھنا اساں نصیب نہ ہویا ویکھنا اساں ہویا ماپے ساری زندگی محنتاں کر دے مزدوریاں کر دے تے کئی ڈاکے چوریاں مار دے نے اولاد پیچھے کس اولاد دا ٹھڈ بھر لئیے جیلوں چ جاندے نے کوڑے کھاندے نے انہاں پتراں دا ٹھڈ بھرن واسطے رشوتاں لیندے نے حرام کردے نے دودھاں چ پانی پاندے نے سمگلی کردے نے اس اولاد نو پالن واسطے تے اے اولاد او پچھو اولاد ہے جنوں ماں باپ نو کفن دینا بھی نصیب او ماپیاں نو دفنانا بھی نصیب ماپیاں دا جنازہ پڑھنا بھی انہاں پتراں نو نصیب تے ماں دی ہے ویکھنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارا ویکھنا گیا پیاری صورت تیرا باپ پیارا تے عمر تیری وچ برکت ہو کوئی خوش ہے اما امرا نو تے آندی کی ہے عمر تیری وچ برکت ہوے عمر آمین سے کہہ دیو پترا پترا عمر تیری وچ برکت ہوے بہت دعا فرمائی اکھاں میریاں ہجروں رون تے نیند اجل دی آئی میرے پیغمبر نو نہ باپ دی خدمت دا موقع ملیا تے نہ ماں دی خدمت دا موقع ملیا اور صدقے جاواں پر نبی دی ایک ماں جے ہے وے بولو ایک ماں جے نبی دی ہے وے اے ماں دا نام ہے حلیمہ دودھ پیان والی ماں ہے میں صدقے جاواں میرے وال تک کو ذرا جدو غزوہ حوازن ہویا نا جنوں غزوہ حنین بھی آندے ہو تے 6000 قیدی نبی نے بنا لے اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قیدیاں نو بنا دیتا کسی نو رسا پایا کسی نو رسی نہ بنیا کسی نو سنگلی نہ بنیا کسی نو نکیل نہ بنیا تے میرے آقا خیمے کو بیٹھے نے 6000 قیدی بیٹھے نے تے رو رہے چلا رہے نے تے ایک بڈھی جی مائی حدیث میں چاہتا ہے بڈھی جی مائی ہے سر دے وال چٹے ہوئے نے تے ہولی ہولی تر دی آ رہی ہے لک کبا ہوا ہے تے تر دی آ رہی ہے جدو اوتھے کو آئی نا اوتھے کو تھم دے کو تے میرے پیغمبر علیہ السلام دی نظر پہ گئی تے پہچان لیا کہ اے تے میری ماں حلیمہ ہے میرے آقا علیہ السلام اٹھے تے ماں نو اگوں استقبال کیتا تے حدیث اندر موجود ہے میرے نبی نے موڈیاں تو چادر لا کے تے مائی دے تھلے بچھا دیتی تھلے بچائی تے کسے صحابی نو حدیث وچ آوندا پتہ نہیں لگا ساتھیاں نو کوئی پتہ نہیں گلاں کر دیے تے گلاں کی کر دیے آندی ہے وے میرے بیٹے محمد صلی اللہ پترا اب میرے قبیلے خاندان دے 6000 قیدی بنائے نہیں اج لوکاں مینوں مینے مارے نے نہیں حلیمہ تیرا پتر تیرے آ کے علاقے نہ قیدیاں نو معاف نہیں کرتا ادا ادا وے پترا مینوں قوم نے بھیجیا وے پترا میری برادری نے مینوں بھیجیا وے پترا میرے شہریاں نے مینوں بھیجیا وے میرے بیٹیا اے میرے آکے لگے نہ قیدیاں نو معاف کر دے مائی گلاں باتاں کردی ہے تے مائی چلی جاندی ہے تے پچھوں صحابہ پوچھدے نے سونیا اے بڈھی جی مائی آئی تو ٹیڈی اپنی عظمت والی عزت والی شان والی کملی لا کے تھلے بچھا دیتی بڈھی جی مائی جی سی تھلے تساں اپنی چادر بچھا دیتی ہے کیڑی مائی سی تے میرے پیغمبر فرماندے نے اور تسی نہیں جاندے اے مائی تے حلیم ہے جدی چھاتی دا میں دودھ پیتا اللہ اللہ میرے
مستفا نے رضائی ماں کا اتنا احترام کیتا ہے اور تو جمن والی نو ٹھڈے مار کے کرو کر کے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹھے نے اینکر کے بیٹھے نے صحابہ بیٹھے نے کہ آپ فرماندے نے راغماً آخو استغفر اللہ راغماً آخو معاذ اللہ تباہ ہو جائے، اے بخاری شریف کی روایت ہے، تباہ ہو جائے ستیہ ناس ہو جائے برباد ہو جائے تے صحابہ نے سونیا یہ کدے متعلق کہہ رہے ہو برباد ہو جائے ستیہ ناس ہو جائے تے میرا نبی اگوں جواب دیندا ہے ایک شاعر آندا ہے ایک دن نبی نے حلقائے اصحاب میں یہ لفظ دوہرائے 3 بار کہ ناک اس کی کٹ گئی اصحاب نے کہا یہ کم وقت کون ہے توقیر جس کی حضرت باری میں گٹ گئی ارشاد یوں ہوا کہ وہ فرزند ناخلف گر جس کے جنت آئی اور آ کر پلٹ گئی ماں باپ کا بڑھاپے میں جس کو نہ ہو خیال اس ناسعید بیٹے کی قسمت پلٹ گئی جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تو تک فرما دیتا ہے کہ جیڑا بچہ اپنے ماں باپ نو محبت نال ایک بار ویکھ لیندا اللہ انہوں حج دا ثواب عطا کر دیندا ایک آندا صحابی سونے جڑا 100 بار ویندا فرمایا رب دے گھر وچ کہدا گھٹ ہے میرا خدا نو حج مبرور 100 دا ثواب عطا کر دیندا محبت پیار نال ویکھن نال بھی میرا خدا نیکیاں عطا کر دیندا اور ثواب عطا کر دیندا اور اللہ ذوالجلال دی قسم ہے ماپیاں دی خدمت دا صلہ دنیا چ بھی ملدا تے بولو قیامت نو بھی مینوں یاد آیا اے واقعہ بخاری شریف اندر ہے 3 صحابی تر پیندے نے 3 میرے نبی دے نہیں پہلے کسے وقت دے موسیٰ علیہ السلام دے صحابی بے تر پیندے نے حدیث پاک اندر موجود ہے ہنیری آ گئی تے بڑا می آ گیا اتنا طوفان آ گیا کہ کوئی مکان نہیں کوئی ایسا شہر تے بستی نہیں جدے وچ جا کے پناہ لے لین چلدے طوفان اگے نٹ دے ایک غار آ جاندی ہے 3 بندے وچ وڑ جاندے نے حدیث پاک اندر موجود ہے اس بارش دے نال اس ہنیری دے نال ایک پتھر اتوں ڈگدا تے ڈگدا غار دے منہ اگے آ جاندا ہے انج غار ہے آ سمجھو میرے وال ویکھو نا انج کر کے پتھر اگے آ جاندا ہے غار دا منہ بند اچھی بولو غار دا منہ یہ 3 یار جڑے نے 3 مسافر تے 3 صحابی جڑے نے غار دے وچ بند تے قید ہو جاندے نے جدوں قید ہو گئے نا تے اے ہن بڑے پریشان نے ایک کونا چاہندا یارو انج کرو کوئی زندگی جڑی نیکی کیتی جے نا اج یاد کر کے او دے ذریعے رب اگے دعا کرو اللہ معاف کر دے اللہ سانو اس قید وچوں نجات دلوا دے انہاں 3 وچ ایک او بندہ جیڑا آندا اے میرے اللہ اے میرے کدی دکھاں چ تانوں بھی اللہ یاد آیا اور مصیبتاں چ کدی یاد آیا جے قبراں دیاں مٹیاں گھول کے پین والے ہو ایک بندہ انہاں 3 چوں آندا اللہ تینوں پتہ میرے ماں باپ بڈھے سن تے میں بکریاں چران دا کم کردا سا میریاں 10 بھی بکریاں سن تے میں چرا کے جدوں لیاوندا ہوندا سا اللہ میرے نکے بچے بھی سن میری بیوی بھی سی میں بچیاں نو تے بیوی نو دودھ اُنّا چر تک نہیں سا پیاندا جب تک بڈھے ماں باپ نو نہیں سا پیا لیندا اے میرے رب گل اگلی سنن والی ہے اے جے حدیث دے روایت موجود ہے بخاری دی روایت ہے آندا میرے ربا ایک دفعہ میں بکریاں چراندا دور نکل گیا اتنا دور نکل گیا کہ واپس آدھا رات بڑی گزر گئی آیا جدوں گھر وچ تے میں دودھ چو کے تے میں گھر جس وقت آندا تے ویکھیا میری ماں بھی سو گئی سی تے میرا باپ بھی لیکن بچے میرے بھوکے نے وہ بلک رہے نے ششک رہے نے میرے بچے میرے قدماں چ ڈگدے نے حدیث پاک دے لفظ نے صحابی آندا ہے میرے
میرے بچے میرے قدماں چ رو رہے ہیں، لیکن میں دودھ دا پیالہ لے کے ماں باپ دے سرانے کھڑا ہو گیا کہ جدو اٹھن گے ادو پیاواں گا تے پچھوں بچیاں نو پیاواں گا۔ اللہ میں کھلو گیا ایسا کھلوتا کہ ساری رات لنگ گئی، فجر دا ٹائم ہویا تے میرے ماپے اٹھے تے میں ماپیاں نو دودھ پلایا تے او دے بعد بچیاں نو پلایا۔ اللہ میں ساری رات ماپیاں دے سرانے دودھ لے کے کھلوتا رہا۔ اے میرے اللہ میں تیری رضا واسطے کم کیتا ہے، جے میری نیکی تے عمل تیرے دربار وچ قبول ہے تے اللہ سانو قید وچوں نجات دے دے۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کہنا، اے حدیث پاک دی کتاب ہے یہ چ لکھیا ہے جدوں نے انج کر کے دعا کیتی تے صحابی کہندے نے او جڑا پتھر ہے اپنے آپ پرا ہو گیا۔ دوجے نے بھی کی تیجے نے ہٹا کے پتھر پرا ہو گیا، اس غار دے وچوں نجات تھا اور پتہ یہ لگا کہ ماپیاں نال نیکی کریے تے دنیا دا بھی بدلہ مل جاندا ہے۔ قیامت نو ملنا ہی ملنا ہے، بولو قیامت نو مضمون ایڈا لمبا ہے کہ ختم نہیں ہو سکتا۔ قرآن پڑھیا ہے، فرمان مصطفیٰ پڑھیا ہے، میں ان الفاظ سے اکتفا کردا ختم کرنا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن پیغمبر دے فرمان تے عمل توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ اے محراب دیکھو تے سامنے جڑا نا، اے محراب اے ماشاءاللہ ایک رب دے بندے نے کلے نہیں بنوا دیتا۔ اج وہ واسطے بھی دعا کرنی ہے کہ اللہ انہوں جنت دے تے سونے دیاں ٹیلاں لگیاں ہون جنت۔ آمین تے کہہ دیو اللہ جڑی اینو جنت اینے تے چینی دیاں ٹیلاں لوائیاں نے ربا تو اینو سونے دیاں ٹیلاں والی دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما، اے میرے مولا اپنے پیغمبر علیہ السلام کا سچا تابعدار بنا۔ رب العالمین جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، الہ العالمین جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما۔ رب العالمین جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما۔ اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر نصیب فرما۔ اللہ مسلک اہل حدیث دا غلبہ تے چرچا فرما۔ اے میرے مولا تیرے درد منگتے پہ فقیر آئے نے، اللہ انہاں دیاں چوڑیاں رحمت کرم نال بھر دے۔ اللہ اے دت تیرے دروازے رو چڑھ کے تیرے دروازے تے جان، سن میری فریاد سن میرے اللہ، سن میری فریاد سن میرے اللہ، چھٹی ہوئی قسمت جگا میرے اللہ، یتیماں دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا میرے اللہ، صلی اللہ علیہ محمد علیہ اجمعین۔ اٹھی ہو اج دے تمام علماء کرام دے کیسٹ محترم جناب عبدالرشید کیسٹ ہاؤس گلا جواہر مارکیٹ کاموں کی اتوں مل سکتے ہیں۔ جڑے ساتھی حاصل کرنا چاہن وہ محترم جناب عبدالرشید کیسٹ ہاؤس گلا جواہر مارکیٹ نزد مرکزی مسجد اہل حدیث کاموں کی اتوں مل سکتے ہیں۔